إحسان إلى يوم الدين اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون چھڑ دنیا دے جھگڑے سارے کل رب نو راضی کریا کر پڑھ قرآن تے بن جا مومن تے بخاری مسلم پڑھیا کر دنیا دے غم خوشیاں آمن نہ ویکھ لوکانوں سڑیا کر اے دنیا پانی 4 دناں دی سونے اللہ کولوں ڈریا کر مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زی وقار سامعین و سامعات ماشاءاللہ اڈ دی تقریب سعید سالانہ تقسیم اسناد اس ادارہ دے اندر انعقاد پذیر ہے میں دعا گو ہاں اللہ رب العالمین اس ادارے نو تا قیامت آباد اور شاد فرمائے ادی بنیاد رکھن والے انو تعمیر کرن والے انو آباد کرن والے ادی سرپرستی فرمان والے ادی نگرانی کرن والے بالخصوص مرکز دے مدیر مولانا قاری محمد آصف متولی صاحب حافظہ اللہ اور زیارت فرما رہے ہو محترم رانا نصر اللہ خان صاحب حافظہ اللہ تعالی اور بھائی طاہر یوسف صاحب اور دیگر احباب بستی دی زینت نے حافظ ضیاء اللہ میر صاحب اس ادارے دی جگہ وقف کرنے والے اللہ رب العالمین انہاں دی اس کاوش نو نیکی نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے جلسے کانفرنساں خطبات جمعہ دروس قرآن انہاں دے کچھ مقاصد ہوندے بعض دفعہ کسی واعظ خطیب مقرر عالم دین دی زبان وچوں نکلیا ہویا ایک جملہ انسان دی زندگی بدل دیندا ہے ابن قدامہ رحمہ اللہ تعالی اپنی کتاب دے اندر سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دا ایک واقعہ نقل کر دے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ایک دن جا رہے سن دیکھتے کی نے کہ کچھ نوجوان جمع نے ان جواناں دے درمیان ایک نوجوان دی آواز بڑی خوبصورت ہے تے گانے گا رہے ہیں ادی آواز جدو سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کناں وچ پئی تے زبان وچوں بلند آواز نہ نکلیا ہائے کاش
یہ نوجوان جڑی سونی دی آواز ہے، اس آواز نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کردہ۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دی یہ بات اس نوجوان دے کنہ نال جا کے ٹکرائی۔ انہیں ہاتھ دے اندر جڑے موسیقی دے آلات پکڑے سن اوتھے ہی سٹے، اپنا سامان اکٹھا کیتا۔ حضرت عبداللہ آگے چلے گئے، ان لوگوں کو آیا کہنے لگیا جڑے بزرگ گزرے نے کون سن؟ لوگاں دسے نبی پاک دے صحابی سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ سے۔ کہنے لگا کی کہہ رہے سن؟ لوگ کہنے لگے تیرے بارے کہہ رہے سن کہ نوجوان دی آواز بڑی خوبصورت ہے، کاش اس خوبصورت آواز نال اللہ دے قرآن دیاں تلاوتاں کردہ۔ انہیں سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے پیچھے دوڑ لگا دی، اگے جا کے رستہ رو کر کے کھڑے ہو گئے، اکھاں وچوں آنسو بہان لگ گیا۔ انہوں روندیاں وے کر کے حضرت عبداللہ نے اپنے بازو کھول دیتے، پھیلا دیتے تے فرمان لگے جدنال اللہ پیار کرے او دنال عبداللہ کیوں نہ پیار کرے۔ انہوں سینے نے لگایا، یہ رو پیا تے رو کر کے کہنا درجی تو اڈا یہ جملہ میرے دل تے اثر کر گئے، اج تو بعد نار رکھ لو، قرآن پاک پڑھا دیو، باقی زندگی ہن قرآن پڑھ دیاں پڑھا دیں گزر جانی۔ اور تاریخ نے اس نوجوان دا نام زازان لکھے، اس نوجوان نے اس تو بعد باقی ساری زندگی قرآن پاک دی تلاوت کر دیاں سن دیاں گزار دیتی ہے۔ واقعہ سنان دا مقصد ہے کہ بعد دفعہ کسی عالم دین، کسی وائز، کسی خطیب، کسی مقرر دی زبان وچوں نکلیا ہویا ایک جملہ کسی مشرک نو واحد بنا دیندہ ہے، کسی بدعتی نو سنت عمل کرن والا بنا دیندہ ہے، کسی راشی نو رشوت چھڈن تے مجبور کر دیندہ ہے، کسی سودی کاروبار کرن والے نو سود تو توبہ کرن دی اللہ توفیق عطا کر دیندہ ہے، کسی ماں دے نافرمان نو باپ دے نافرمان نو فرما بردار بنا دیندہ ہے۔ اس واسطے بڑی محبت نال ایسی مجالس دے اندر، درس قرآن دے اندر، درس حدیث دے اندر، خطبات جمعہ دے اندر، کانفرنساں دے اندر تشریف لے کے آیا کرو۔ اللہ تعالیٰ ساڑھا سارے آدھا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ بیٹا آپس میں باتیں نہ کریں، ادھر میری طرف توجہ کریں، آپ دونوں آپس میں باتیں کر رہے ہو۔ حضرات آئیے توجہ کرنا، میں قرآن پاک دی ایک آیا مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے ایک لفظ مبارک استعمال کیتا۔ اس کائنات دے اندر ہر انسان برکت دا متلاشی، انسان چاندے او دی زندگی دے اندر، او دی دکان دے اندر، او دی مکان دے اندر، او دی اولاد دے اندر، او دی فصل دے اندر، او دی نسل دے اندر برکت ہوئے۔ او دے واسطے بندہ دکان بناندہ ہے، فیکٹری لگاندہ ہے، پلادہ بناندہ ہے، کاروبار کردہ ہے، زمیندارہ کردہ ہے، اور محنت کرن دے بعض دفعہ بندہ بڑیاں بڑیاں فیکٹریاں لگا لیندہ ہے، بڑے بڑے پلادے لگا لیندہ ہے، ایک ایک کنال، پنج کنال دیاں کوٹھیاں وچ پنج ست گاڑیاں، 20 نوکر غلام، یہ سارا کچھ حاصل کرن دے باوجود بعد دفعہ بندہ برکتاں تو محروم رہندا ہے۔ اساں سمجھے ہے کہ کوٹھی مل جانا ادھا نام برکت، اسی سمجھے ہے کہ 5-7 نوکر غلام ہون ادھا نام برکت، اسی سمجھے ہے کہ ساڑھے کولے وڈا عہدہ ہوئے ادھا نام برکت، اسی سمجھے ہے کہ ساڑھے بینک اکاؤنٹ دے اندر کروڑا روپیہ ہوئے ادھا نام برکت دے۔ حالاں میں ارباں پتی لوگ ویکھے نے تے انہاں دی اکھاں میں آنسو نے کہندے نظر جی اللہ دا دتا سارا کچھ ہے لیکن زندگی دے اندر سکون کوئی نہیں۔ سکون ادو ہی ہوندا ہے جدوں بندے دی زندگی دے اندر برکتاں ہون۔ اور میں ویکھیا 2.5 مرلیاں دے مکان وچ رہن والے روزانہ تادی مزدوری کر کے کھاندے نے تے کہندے نے مولوی جی اللہ تعالیٰ نے ایڈا سکون دیتا ہے، بڑے مزے دی زندگی۔ حضرات آئیے برکتاں کیویں حاصل ہو سکدیاں نے، میں انشاءاللہ کو 3-4 باتاں تساں احباب دے سامنے رکھنیاں نے اللہ دے قرآن دی روشنی دے اندر،
اور نبی پاک دے فرمان دی روشنی دے اندر دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سون والا پائی جتے بیٹھے دی بیس بند کر کے تھوڑی جی ایکو چلا دے، تھوڑا جا ماسٹر کھول دے، توجہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ، اچھی پڑھو صلی اللہ، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وغادا کتاب انزلناہ مبارک فاتبعوا واتقوا لعلکم ترحمون۔ فرمایا اے کتاب یعنی قرآن پاک اسی انہوں مبارک بنا کے نازل کیتا ہے، جس بندے دی زندگی دے اندر قرآن پاک آ گیا او دی زندگی دے اندر برکتاں جڑا انسان قرآن پاک پڑھ دے او دی دکان دے اندر برکتاں، او دے مقام دے اندر برکتاں، او دی فصل دے اندر برکتاں، او دی نسل دے اندر برکتاں۔ وَغَادَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ فرمایا اس قرآن پاک نسی مبارک بنا کے نازل کیتا ہے اس واسطے کہ تسی اس قرآن پاک دی پیروی کرو، اللہ کو ڈر جو تاکہ تواڈے تے رحم کیتا جے۔ ویر سونیو اگر زندگی دے اندر برکتاں چاہی دیاں نے، اولاد دے اندر برکتاں چاہی دیاں نے، کاروبار دے اندر برکتاں چاہی دیاں نے، فصل تے نسل دے اندر برکتاں چاہی دیاں نے، پھر اللہ دے قرآن نال جڑ جو۔ ایک قرآن ایڈی برکت والی کتاب ہے، اللہ تعالیٰ نے جس شہر دے اندر نازل فرمایا، اللہ نے اس شہر نو باقی شہران تو عظمت والا بنا دیتا۔ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ او جگہ اس جگہ نو اللہ تعالیٰ نے خدایت دا مرکز بھی بڑھا دیتے تے باعث برکت بھی بڑھا دیتے۔ ایڈا مبارک کائنات دے رب نے اس جگہ نو بڑھائے، اوتھے جا کے بندہ ایک نماز پڑھ دے اللہ تعالیٰ 1,00,000 نماز دا ثواب عطا کر چھڑ دے۔ ایڈا برکت والا شہر بن گیا۔ صدقے جاواں جس مہینے دے اندر قرآن پاک نازل ہویا، اللہ تعالیٰ نے اس مہینے نو سید الشہور بنا دیتا، یعنی مہینیاں دا سردار بنا دیتا۔ جس رات جندر قرآن پاک نازل ہویا، اللہ نے دی برکت والی رات بنا دیتی ہے۔ اس رات نو بندہ عبادت کر لیندے، اللہ تعالیٰ 83 سالاں دی عبادت دا ثواب عطا کر چھڑ دینے۔ اس واسطے اللہ فرما دینے وَغَادَا کتاب انزلناہ مبارک فاتبعوہ واتقوا لعلکم ترحمون۔ ایک قرآن مبارک ہے، ایک قرآن برکتاں والا ہے۔ اس قرآن دی وجہ کر کے اللہ تعالیٰ نے چھوٹیاں چھوٹیاں قوماں نو عزتاں عطا کر دیتیاں نے۔ ایک قرآن دی وجہ کر کے ککھاں وچ رڑن والے اللہ تعالیٰ نے انہوں بلندیاں عطا کر دیتیاں نے۔ ایک قرآن دی وجہ کر کے اللہ نے عظمتاں تے شاناں دے چھڑیاں نے۔ لو میں تانوں حدیث سناواں، تہاڈا ایمان تازہ ہوئے۔ اج ساڈا تے معیار بن گئے، میرا بیٹا مہنگے سکول دے اندر تعلیم حاصل کرے گا تے پھر ترقی کرے گا۔ میرے بیٹے دی جتنی زیادہ فیس ہوئے گی اتنی زیادہ دی ڈیمانڈ تے جناب دی سوسائٹی دے اندر عزت ہوئے گی۔ اگر عزت چاندے اپنی اولاد دی، اگر مقام چاندے اپنی اولاد دا، تے پھر قرآن پاک اپنی اولاد نو دے چھڑو پڑھا چھڑو۔ میں تنو حدیث سناواں، تواڈا امام تازہ ہوئے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ ساڈی شور بڑا شور نہ ہوئے آواز کوئی گل سمجھ لگنی چاہیے مینوں نہیں سمجھ لگن دی میں کی کہن دے انہاں نوں کی لگنا ہے ذرا آواز صاف کرو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نادل کر کے دسیا قرآن برکتاں والی کتاب تے کیویں برکتاں والی سیدنا علی رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن غدر تے عبداللہ بن مسعود رضی اللہ عنہ او نبی پاک دے صحابی نے جنہ دا قد چھوٹا دے تے جسم ماڑا دے آئے میرے پیغمبر دے نال چلتے جا رہے نے ایک درخت چڑھنے مسواک اتارن واسطے ہوا دا چونکائے انہاں دی پنڈلی تو کپڑا کھٹ گیا بریک بریک پنڈلیاں سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دیاں میں تھوڑا تعارف کراما حضرت عبداللہ بن مسعود دا بخاری پاک دی روایت میرے پیغمبر تشریف لے کر کے آئے آپ فرماتے ہیں عبداللہ میں نو قرآن پڑھ کے سنانا میرے پیغمبر حضرت عبداللہ کہتے ہیں سنیو میں قرآن پڑھا حالانکہ قرآن پاک توڑے تے نازل ہوئے نبی پاک فرماتے ہیں عبداللہ آج میرا دل کردہ پہ قرآن تم پڑھتے محمد سامنے بیٹھ کر کے سنے صلی اللہ علیہ وسلم یہ میرے پیغمبر دا قرآن دا کاری عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ایجا خواد دا چونکائے پنڈلی تو کپڑا کھٹ گیا بریک بریک پنڈلیاں نبی پاک دے صحابی دیاں باقی صحابہ وے کر کے مسکران لگ گئے کہنے لگے عبداللہ دیاں پنڈلیاں کنیاں بریک نے میرے پیغمبر دیاں نظران پیانا رحمت کائنات نے السلام فرمان دینے ہوئے میرے صحابہ تسی میرے عبداللہ دیاں بریک بریک پنڈلیاں میں کے حاشدے پہ ہو سنو میرے عبداللہ دا مقام ایک جناب پلڑے دندر میرے عبداللہ دی پنڈلی رکھ دیتی جائے تے ایک پلڑے دندر او خود پہاڑ رکھ دیتا دے میرے عبداللہ دی پنڈلی دا او خود پہاڑ نالو وزن زیادہ ہوئے گا کیونکہ میرا عبداللہ قرآن دا کاری ہے کیونکہ میرا عبداللہ قرآن دا کاری ہے وہادہ کتاب انزلناہ مبارکن فاتبعوہ واتقوا لعلکم ترحمون فرمایا ایک قرآن برکتاں والا ایک واری بول کے دسو قرآن قرآن آج ساڑھے کرام وچ برکتاں کوئی نہیں کیونکہ قرآن پڑھن والے کوئی نہیں آج ساڑھے کرام دے اندر برکتاں کوئی نہیں کیونکہ قرآن کھولن والے کوئی نہیں وہ دو ساڑھے کار دے اندر برکتاں دیاں سڑ ایک کمان والا تے سارا ٹبر کھان والا کیونکہ ساڑھے کرام دے اندر قرآن پاک کھولیا جاندہ سی آج سارا ٹبر کمان والا تے پوریاں پھر بھی نہیں پیندیاں وجہ کے آگئے ساڑھے کرام دے اندر فیس بک کھولن والے موجود نے ساڑھے کرام دے اندر واٹس اپ کھولن والے موجود نے ساڑھے کرام دے اندر یوٹیوب کھولن والے موجود نے ساڑھے کرام دے اندر ٹک ٹاک کھولن والے موجود نے قرآن کھولن والے نہیں لب دے ویر سونیو اگر برکتاں چاہی دیاں نے تے قرآن کھولیا کرو قرآن پڑھیا کرو قرآن دیاں برکتاں ویسے تے اللہ دی قسم میں گھون اے موضوع شروع کرا تے فجر تک قرآن دیاں برکتاں بیان کرا نہیں مک سکتی میں ایک صحیح مسلم دی حدیث تو انہوں سناوا تاکہ تو اڈی سمیم دندر آڈے قرآن کی دی مبارک کتاب ہے قرآن کی دی برکتہ والی کتاب ہے میرے تو اڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جدوں کوئی قوم اللہ دے کران دندروں کسے کار دندر اکٹھے ہو کے بیندے نے یعنی حفظ دی کلاس دندر آ جاندے نے ترجمے دی کلاس دندر آ جاندے نے ناظر دی کلاس دندر آ جاندے نے حدیث دی کلاس دندر آ جاندے نے پتہ کی کر دینے الذین یتلون کتاب اللہ ویتدارسون بینہم اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دینے
قرآن سکھ دے بھی نے تے سکھان دے بھی نے قرآن پڑھ دے بھی نے تے پڑھا دے بھی نے ایک قرآن دیاں برکتاں پہلا اللہ تعالیٰ انہاں تے انعام کر دے میرے پیغمبر نے فرمایا نازلت علیہم السکینہ نازلت علیہم السکینہ اے اللہ دے گھر دے اندر قرآن دی محفل لگا کے بیٹھے ہوندے نے اللہ آسمانات انہاں تے سکینت نازل کر دائے آج ہر دوسرا تیسرا بندہ کہندے حضرت جی اللہ دا دیتا سارا کچھ جے پر دل دے اندر سکون کوئی نہیں دل دے اندر اطمینان کوئی نہیں آپ میں تینوں دساں اگر اطمینان چاہی دے اطمینان قلب چاہی دے اگر سکون چاہی دے تے قرآن دی محفل دے اندر آیا کر نادری دی کلاس دے اندر بیٹھیا کر ترجمے دی کلاس دے اندر بیٹھیا کر حفظ دی کلاس دے اندر بیٹھیا کر اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا ایمان والے ہو دلان دے اطمینان چاہی دے تے دلان دے اطمینان اللہ دے ذکر نال ملے گا خبردار اللہ ذکر تو علاوہ دلان دے اطمینان کوئی نہیں تے قرآن اللہ دا ذکر ہے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا ذکر نو ناسل نادل بھی ایسا کیتا ہے تے دیاں گفاستان دیاں ذمہ داریاں بھی ایسا لیاں نے پہلی برکت قرآن دی محفل جندر بیٹھن دی اللہ تیرے دل نو اطمینان عطا کر دے گا اللہ دی قسمیں میں تو نے ایک واقعہ سنا ماں ہو سکتا ہے توڑے دل تے اثر کر دے اے مہینہ ڈیڑھ مہینہ پہلے دی گل ہے میرے کوڑے ایک بزرگ آئے مرکز دے اندر عمر کوئی 50-60 دے درمیان سی کہنے لگے در جی اللہ دا دیتا سارا کچھ سی تے بیوی فوت ہو گئی ہیں بچیاں کروں کٹ دیتا ہے میں بڑا دکھی سا ایک دن چل دا ایک مسجد اندر گیا تے اتے ترجمے دی کلاس لگی ہوئی سی بس ترجمے دی کلاس اندر بیٹھا ماں کہندہ جس دن میں ایک قرآن کلاس اٹینڈ کی دیئے اس دن دے سارے دکھ بھول گئے نے اس دن دیاں ساریاں ٹینشناں بھول گئیاں نے ویر سونیو قرآن ایک ایسی کتاب جڑی دنیا تے بھی بندے دنال قبر جندر بھی بندے دنال حشر جندر بھی بندے دنال تے جنت جندر بھی بندے دنال پتر بے وفا ہو سکتے نے قرآن دیاں بے وفائیاں تینوں کتے نظر نہیں آن گیاں پر آپ بے وفا ہو سکتے نے قرآن دیاں بے وفائیاں تینوں کتے نظر نہیں آن گیاں اے تیرے سجن یار بے وفا ہو سکتے نے قرآن دیاں بے وفائیاں تینوں کتے نظر نہیں آن گیاں تو یاری لا کے سے ویکتے سہی نا بڑیاں بڑیاں یاریاں لائیاں نے کوئی قرآن دی یاری بھی تے لا نہ ویک تیری زندگی جندر برکتاں کیویں آندیاں نے ایک قرآن دلان دے زنگ اتارے ایک قرآن دلان دے زنگ اتارے دکھی دلان دے بڑے سہارے نال سب نو واجاں مارے نہیں لوڑاں کدھرے جان دیاں جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں رب مبنہ کو سبحان اللہ اچھا بندہ قرآن پڑھ دے انجی جی میں اللہ نال گلہ کر دے میں تو انہوں قرآن پڑھ کے سناواں اندازہ لگانا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اقیم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشہودا ومن اللیل فتقجد بگی نافلة لك أساء أن
يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا اچھا ایماندار دسو قرآن سن کے سینہ ٹھنڈا ہویا کہ نہیں ایمان تازہ ہویا کہ نہیں سکون ملیا کہ نہیں میں پڑھیا تے تانوں سکون ملیا جو تسی آپ پڑھو کنا سکون ملے ہیں صدقے جاواں پڑھیا کرو قرآن قرآن دل لگاؤ برکتاں نے ایک قرآن دلان دے سنگ اتارے دکھی دلان دے بڑے سغارے نال سب نوں واجاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں جے گلہ رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا حشر دے گاڑے کاریانو رب نے وکھرے تاج دینے جنتاں وچے عالمانو رب نے وکھرے راج دینے حشر دے گاڑے کاریانو رب نے وکھرے تاج دینے جنتاں وچی عالمانو رب نے وکھرے راج دینے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ لٹو رحمت رب رحمان دیا جے گلہ رب نال کرنیاں نے ایتا پڑھ لو قرآن دیا اللہ تو انہوں سلامت رکھے نعرے دی لوڑ نہیں قرآن پڑھن دی لوڑے قرآن پڑھو گے انشاءاللہ اگر برکتاں چاہی دیاں نے قرآن پڑھیا کرو اے ایڈی مبارک کتاب پہلا انعام جدو بندہ قرآن دی محفل اٹینڈ کر دے آسمانہ تو اللہ تعالیٰ سکینت نادر کر دے تے دوسرا انعام ادھر میرے وال توجہ کرنا قرآن دیاں برکتاں نبی پاک فرماتے نے وَغَاشِيَاتُكُمُ الرَّحْمَةُ جدید دور بے حیائی دا دور نشے دا دور چرس دا دور آئس دا دور شراب دا دورے ہر ماں باپ پریشان ہے مولوی جی میں تے چنگا پلا تہجد گزار سا میرا پتر شرابی بن گئے میں تے چنگا پلا نیک بندہ سا میرا بیٹا نشے تے لگ گئے ویر سونیاں اگر تو چاہنے تیری اولاد شراب تو بچ جائے نشے تو بچ جائے اپنے بیٹے نو لے آکے قرآن دی محفل جمدر بٹھا دے تیرا بیٹا تیری بیٹی قرآن دی محفل جمدر بیٹھے ہونگے تے میرے پیغمبر دا فرمان دس دا پہ غاشیاتکم غاشیاتکم الرحمہ آسمانہ تو اللہ دیا رحمت آکے نروں ٹامپ لین گیا اللہ دیا رحمتاں دے اندر ٹامپے جان گے ایک قرآن دی محفل دے اندر بیٹھن والے اللہ دی رحمت دے سائے دے تھلے بیٹھے ہوندے نے ایک حفظ دی کلاب دے اندر بیٹھن والے رب دی رحمت دے سائے جندر بیٹھے ہوندے نے ترجمے دی کلاس جندر بیٹھن والے نادرے تے کناب حدیث دی کلاس جندر بیٹھن والے اللہ دی رحمت دے سائے دے تھلے بیٹھے ہوندے نے تے جنوں رب دی رحمت لب دے انہوں اور کی چاہی دائے جتنے بھی نبی آئے اللہ کن رحمتاں دا سوال کر دے گئے بطور مثال ایک گل تانوں سناواں اصحاب کہف سن تے سرداراں دی اولاد سی چودھریاں دی اولاد سی جدوں اپنے
گرم گرم بستر تے کوٹھیاں تے بنگلے چھڑ کے غار دے اندر داخل ہوندے پیسن انہاں اللہ کولوں نہ دکان منگیے نہ مکان منگیے نہ کوٹھی منگیے نہ بنگلہ منگیے بلکہ اللہ تعالیٰ کولوں کی منگیا اللہ فرماتے نے اذ اول فتیۃ الی الکافی وقالوا ربنا آتنا من لدنک رحمہ من لدنک رحمہ من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا انہاں اللہ کو رحمت منگیے تے جڑا قرآن دی محفل دے اندر بیٹھا ہے قرآن دی کلاس دے اندر بیٹھا ہے وغاشیتہم الرحمہ او اللہ دی رحمت دے اندر ٹانپیا کھویا ہے اور تیسری برکت قرآن پاک دی محفل دے اندر بیٹھن دی میرے پیغمبر فرماندے نے وحفتہم الملائکہ اللہ دا واسطہ دے ایک رسمی گفتگو سن کے تے مسجد دیاں صفاں تے کلینہ تے نہ سٹ کے جایا دے طالب علم ایک محبت دا پیغام تے قرآن دی برکت سمجھا کے جانا چاہتا ہے میرے پیغمبر نے فرمایا جتھے قرآن دی محفل لگی ہوندی ہے آسمان تو فرشتے آ کے اس محفل نو اپنے گھیرے دے اندر لے لیندے نے اللہ اکبر اللہ اوے کائنات دے لوگو اللہ دی قسمیں او بچہ کڈا خوش نصیب ہے او دی بہن کڈی خوش نصیب ہے او دا بھرا کڈا خوش نصیب ہے او ماپے کڈے خوش نصیب نے او جنہ دا پتر قرآن دی محفل جندر بیٹھا ہوندے کلا قرآن دی محفل جندر نہیں بیٹھا ہوندہ اللہ دے نورانی فرشتیاں دے نال بیٹھا ہوندہ ہے میں نو دسو خان اے دے نالو سونی کو محفل ہو سکدی وہ جڑا بچہ فرشتیاں دے نال بھوے اے دے نال کو سونی محفل ہو سکدی اس پرفتن دور دے اندر جدا بیٹا فرشتیاں دے نال بیٹھے اے نہیں کہ دنیا تے فرشتیاں دے نال ہوئے گا میں نے حدیث یاد آئی نبی پاک دا فرمان پہلے میں قرآن پڑھا پھر حدیث سنانا اللہ فرماتے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بیدی سفرہ کرام بارارا ان آیات دے اندر اللہ تعالی نے کرام بارارا فرشتیاں دا تذکرہ فرمایا کرام بارارا فرشتیوں نے جڑے لوح محفوظ تو آسمان دنیا تے قرآن پاک لے کر کے آئے میرے پیغمبر فرماتے ہیں الماغر بالقرآن ما السفرۃ الکرام البارارا نبی پاک فرماتے ہیں قرآن پاک دا ماہر قرآن پاک نو تجوید تے قرات دے نال پڑھن والا قرآن پاک دی زیر زبر شد مد دا خیال رکھے پڑھن والا کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ سب تو شانہ والے فرشتیاں دا اس بچے نو ساتھ عطا کر چھڑے گا اللہ اکبر اللہ دنیا دے بھی فرشتیاں دے نال تے حشر دے اندر بھی اس ماں باپ دے مقدران دے کیا کہنے جنہ دے بیٹے دنیا دے بھی فرشتیاں نال تے آخر دے اندر بھی کی خیال ہے اپنی اولاد نو فرشتیاں دے نال بٹھانا چاہیے ہے پر ساڑی تے ترجیحات دنیا بن گئی بچی 4 سال دے ہو جاننا تے سانو ٹینشن لگ جاندی لاہور دا کیڑا مہنگا سکول اتھے داخل کرائیے تے بچہ 15 سالاں دا ہو گیا کدی پوچھے نہیں پتر قرآن پڑھے ہے کہ نہیں تے کئی ایسے مجمع دے اندر نوجوان بیٹھے ہونگے 30 سالاں دے جنہ چھوٹے ہوں دیا ناظرہ قاری صاحب کو قرآن پاک پڑھے ہے دوبارہ ساری زندگی کھول کے ویکھے آ اللہ میری توبہ اللہ رب العالمین سانو قرآن پاک دی محبت نصیب فرمائے 3 برکتاں قرآن پاک دی چھوٹیاں برکتاں نہیں آؤ چوتھی برکت بیان کرا اور اپنی بات سمیٹا رحمت کائنات جناب محمد بولو ذرا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے فرمایا چوتھی برکت قرآن پاک دی محفل دی فرمایا وَذَكَرَكُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ اس زمین تے قرآن دی محفل لگا کے بیندے نے آسمان والا رب انہا خوش نصیبان دا ذکر اپنے فرشتیاں دے اندر کر دائے بلکہ دوسری حدیث دے اندر وضاحت موجود ہے نبی پاک نے فرمایا جدوں فرشتے زمین تو آسمان نہ تے جاندے نے اللہ پوچھ دینے میرے فرشتیوں کتھوں آئے وہ حالہ رب تے جان دے فرشتیوں کتھوں آئے نے فرشتے آکے کہنے اللہ سنیا
فلاں مرکز عزیزیہ دندروں آیا اتھے کی ہو رہا سی اللہ تیرے ذکر دی محفل لگی سی کون کون آیا سی تے فرشتے کہندے نے اللہ سونیا فلاں بن فلاں آیا سی فلاں بن اچھا ایک نکتہ بیان کرنا طالب علم میرا نام احمد حسن ہے میرے والد محترم دا نام سی خوشی محمد جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر نوں جنت دا باغ بنائے آج میں اس مجلس دے اندر شریک ہویا نا میرے والد صاحب پاویں دنیا تے کوئی نہیں جو فرشتیاں جانا نے آسمانہ تے انہاں میرا بھی ذکر کرنا ہے تے میرے والد گرامی دا بھی ذکر کرنا ہے کی خیال ہے مرنا اساں وی ہے تے تساں وی اسی دنیا تو ٹر بھی جائیے تے ساڈے تذکرے آسمانہ تے فرشتے رب دے سامنے کرن تے پھر اپنی اولاد نو حفظ دی کلاس دے اندر بٹھا دے اپنے بیٹے نو ترجمے دی کلاس دے اندر بٹھا دے اپنی بیٹی نو حدیث دی کلاس دے اندر بٹھا دے دنیا تے گزری جانی ہے اگر چاہیں عزت چاہیں پائیں برکت پائیں قرآن نال جڑ جا قرآن دیاں برکتاں اللہ دی قسمیں انہیاں کو برکتاں نے میں بیان کردہ تھک سکنا لیکن قرآن دیاں برکتاں نہیں مک سکدیاں آؤ قرآن نال جڑ دو اپنی اولاد نو قرآن پاک پڑھا دیو ترجمہ پڑھا دیو قرآن پاک نو حفظ کرا دیو یہ دیاں برکتاں دنیا دے اندر بھی قبر دے اندر بھی حشر دے اندر بھی لمبی ڈٹیلے آئیے ایک اور طریقہ برکت دا تو دساں بات کسے پاسے لائیے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے اسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا وَلَوْ أَنَّ أَخْلَ الْقُرَىٰ آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض ایویں چند منٹ اپنے دل دیاں دھڑکنا نو میری زبان دی نوک نال جوڑنا میں تنوں برکت دے اسباب دس کے جانا چاہنا اللہ فرماندے نے اگر بستیاں والے ایمان لے آن تے اپنے دل دے اندر میرا ڈر پیدا کر لین اپنے دل دے اندر میرا ڈر پیدا کر لین فرمایا آسمانہ تو بھی برکتاں دا نزول کرانگا زمین دے اندروں بھی برکتاں دا انتظام کرانگا ویر سونیو اگر برکتاں چاندے ہو تے اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کر لو جدے دل دے اندر رب دا ڈر ہوئے او جھوٹ نہیں بول دا جدے دل دے اندر رب دا ڈر ہوئے او سودی کاروبار نہیں کر دا جدے دل دے اندر رب دا ڈر ہوئے اور رشوت نہیں لیندہ جدے دل جمد رب دا ڈر ہوئے وہ کسے دی عزت نو داغدار نہیں کردہ جدے دل جمد رب دا ڈر ہوئے وہ یتیمہ دا حق نہیں کھاندہ وہ بیوارتاں دا حق نہیں کھاندہ اپنے دل جمد رب دا ڈر پیدا کر لو اللہ برکتاں عطا کر دے گا بڑیاں ساریاں آیتاں تے بڑیاں ساریاں حدیثاں تے واقعات موجود نے لیکن میرا وقت میں نے اجازت نہیں دیندہ لو تیسری برکت تے آخری برکت بیان کر کے میں اپنی بات ختم کر دینی ہے میرے توڑے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا بخاری پاک کتاب و تفسیر دی روایت ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے جدو سیدنا حضرت اسماعیل علیہ السلام ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا ساڑی جماعت دا عظیم سرمایہ حضرت مولانا مفتی اجمل پٹی صاحب حافظہ اللہ تشریف لے کر کے آئے اللہ انہ دانا مبارک بڑھائے زیارت فرماؤ بس میں حدیث نو جلدی جلدی بیان کرنا تے بات ختم کریے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اسلام نے فرمایا جدوں حضرت اسماعیل علیہ السلام نے نکاح کر لیا نا تے حضرت ابراہیم اپنے بیٹے دی خبر لین واسطے آئے آواز لگائی تے بیوی کہن لگی بابا جی اسماعیل تے کار کوئی نہیں شکار واسطے گئے نے اچھا بیٹا توڑا گزارا کیوں ہوندا پہ آئے بی بی نہ شکری سی کہن لگی جدوں شکار لب جاندے دو کھا لئی دینی تے پکھے ہی سون جانے آؤ حضرت ابراہیم علیہ السلام نو اپنی بہو دی نہ شکری ہی چنگی نہ لگی فرمان لگے بیٹی اگر اسماعیل آن تے انہاں نو میرا سلام کہنا تے پیغام دینا تیرے کر دی دلیز ٹھیک نہیں انہوں تبدیل کر دے سیدنا حضرت اسماعیل علیہ السلام تشریف لے کر کے آئے اور حدیث پاک دے الفاظ نے حضرت اسماعیل نے محسوس کیتا میرے بعد میرے گھر دے اندر کوئی آیا سی تے حضرت وکیل صحابہ کاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ ترجمہ کریا کر دے فرمان دے نے اے تے خوشبو
میرے عبدی جاپ دی حضرت نو تانگ گیسی ملنے دی باپ دی گھر آندے تے پوچھ دے کہندے ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے پر آندی اس نو جس دے دل دی صفائی ہے بگشتے بریندا بوٹا اماں دا نام جے دنیا دے اندر لوگو ٹھنڈی چھاں جے اینا دوان دی خدمت دو جگ دی بھلائی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے پر آمدی اس نو جس دے دل دی صفائی ہے فرماندے نے کوئی آیا سی بی بی کہن لگی بزرگ آئے سن تواڈا پٹھ دے سن میں گھر دے خلاف دسنے تے جاندی واری پیغام دے گئے تواڈے گھر دی دلیل ٹھیک نہیں فرمان لگے میرے والد گرامی سن تے پیغام دے گئے تو تانوں شکریاں کیتیاں نے تے رب نو وی نہ شکری نہ پسند تے رب دے نبیاں نو وی نہ شکری پسند کوئی نہیں فرماندے نے میں تینوں طلاق دینا میری تیری علیحدگی دوسرا نکاح کیتا حضرت ابراہیم علیہ السلام دوبارہ تشریف لے کر کے آئے اتفاقاً دوبارہ ملاقاتاں نہ ہوئیاں حضرت اسماعیل علیہ السلام دنال آواز لگائی اسماعیل جواب ملیا بابا جی اسماعیل تے کار کوئی نہیں فرمان لگے بیٹا دسو نا تواڈا گزارا کیوں ہوندا پے تے بی بی اللہ والی رب دی شکر گزار بندی بول کر کے کہندی بابا جی کی پوچھ دیو لوگاں نو کدی کدی گوشت لب دے اللہ سانو روزانہ ہی کھوا چھڑ دائے رب دیاں بڑیاں مہربانیاں نے تے ہن باپ دا دل ٹھنڈا ہو گیا زمین تے اب رادی عرشاں تے عرشاں دا رب رادی زمین تے ماپے رادی عرشاں تے عرشاں والا رب رادی حضرت ابراہیم نے ہاتھ چک لیتے فرماندے نے اللہ ہم بارک لہم فی اللحم والماء اللہ میرے پتر دے پانی دے اندر بھی برکتاں پا دے تینا دے گوشت دے اندر بھی برکتاں پا دے ایک باپ دیاں دعاواں لگیاں نے کئی 100 سال گزر گئے نے نہ اتھوں دا پانی مکے آئے تے نہ اتھوں دا گوشت مکے آئے برکتاں چاہی دیاں نے تے اپنے ماپیاں دیاں دعا والے آ کرو میرے پیغمبر نے فرمایا البرکاتُ مع کابرکم برکتاں تواڈے بزرگاں دے نال نے برکتاں تواڈے وڈیاں دے نال نے اے دعاواں نالی برکتاں ملدیاں نے مینوں یاد آئے قاضی فضیل بن عیاض رحمہ اللہ تعالی رات دا وقت عشاء دی نماز پڑھ کے اللہ دے سامنے ہاتھ چک لینے کہنے نے اللہ سونیا تو جاننا ہے میرا بیٹا نماز تے پڑھ دائے لیکن میرا دل کر دے میرا بیٹا تہجد گزار بن جائے میرے نال بہتا نیک بن جائے ادھر دعا کیتی ہیں ادھر لیٹ جاندے نے صبح تہجد ٹائم اٹھے نے انہاں دے اٹھن تو پہلا انہاں دا بیٹا مصلی تے کھڑا ہو کے تہجد پڑھدا پہ آئے ویر سونیو اگر برکتاں چاہیدیاں نے تے اپنے ماپیاں دی خدمت کریا کرو برکتاں چاہیدیاں نے تے اپنے دل جمد رب دا ڈر رکھیا کرو برکتاں چاہیدیاں نے تے اللہ دا قرآن پڑھیا کرو گل ماپیاں دی ہوندی پئی سی تے میں گل ختم کراں ماپیاں دیاں دعاواں دیاں برکتاں ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے کم سارے اپنے تو نوکران کہنا اے اللہ نے دیتا جو تیرے کنٹرولے تیری کامیابی وچی ماپیاں دا رول میری کامیابی وچی ماپیاں دا رول گھر وی آباد تے
زندگی وشاد گھر بھی آباد تے زندگی وشاد اللہ دے علاوہ نہ تو کسے دا محتاج او دنیا چ ملے آڈو تینوں پروٹوکولے تیری کامیابی وچی ماپیاں دا رول تے ماپیاں نو کسے وی شے نال تولی نہ اینا اگے کدی وی اوکھے بول بولی نا ماپیاں نو کسے وی شے نال تولی نا اینا اگے کدی وی کوڑے بول بولی نا اوے ماپے ٹر گئے تے نہیں لبنے مٹھے مٹھے بولے تیری کامیابی وچی ماپیاں دا رول اللہ دا قرآن فرمایا وَغَادَا کتاب انزلناہ مبارکن فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ فرمائے قرآن پاک اللہ نے مبارک کتاب نبی پاک دے سینہ پاک دے نادل کی دیئے اے دن در برکتیں برکتاں نے قرآن پڑھن دنال برکتاں مل دیاں نے اللہ کو نو ڈرنال برکتاں مل دیاں نے ماں پیاں دی خدمت دنال برکتاں مل دیاں نے آپ نے فرمایا سینا جڑا بندہ چاندہ ہے وہ دی عمر دے اندر تو دے رزق دے اندر اضافہ ہوئے انہوں چاہیدہ ہے ماں باپ دی خدمت کرے اور صلہ رحمی کرے اللہ شانو عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین